سبسکرائب کریں حافظ جمال ساؤنڈ چینل کو اور دبائیں بیل آئیکن کو تاکہ آپ کو ریگولر نوٹیفیکیشن حاصل ہو سکیں۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ۔ میرا دل یقیناً یہ کرتا پیا مجھے اتنی حاضری پیش کرا تو مجھ پہ پیش پڑا جیڑے بندے نے یاد ہے وہ تو پڑھا صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حسین کوئی نہیں، جمال دین حسین کوئی نہیں، نبی دے حسن و جمال ورگا نہ حق تے لڑدا کوئی جگ تے زہرا دے لال ورگا، کوئی جگ تے زہرا دے لال ورگا، اور زمانہ سینے تے رکھے پتھر تے بھاویں جبتے انگار رکھ لے، کوئی ذکر اللہ نہیں روک سکتا بے جذبہ محفل نبی دے غلامان دی محفل نبی تے درود و سلام دی محفل اچھیاں تے سچیاں اچھیاں تے سچیاں شاناں دی محفل پنجا تے پہاڑا اللہ تواڈے سلامت رکھے پنجاں دی گل ہو رہی ہے اے پنجاں تے بہارا امام تے میں بلال کلام کہ میں پیدا دی سانا کرنا میں پیدا دی سانا
محمد دے گھرانے دا ذکر اللہ نے خود کیا ہے محمد دے گھرانے دا ذکر اللہ نے خود کیا ہے سنت رب دی ادا کرنا سنت رب دی ادا کرنا نبی جانے اہل جانے نبی دی پاک بیٹی دا نلے حیدر پتراں دا نبی دی پاک بیٹی دا نلے حیدر پتراں دا سچے دل چوں حیا کرنا سچے دل چوں حیا کرنا سچے دل چوں حیا کرنا نبی جانے اہل میری جیدار عادت ہے ہمیشہ میں وضو کر کے میری جیدار عادت ہے ہمیشہ